نبی کریم علیہ السلام دے اگے کہ پینڈو طواف کعبہ پہ کرے تے او پینڈو ہے مسلمان پر انہیں جے حضور نو ویکھیا نہیں انہاں ڈٹھا ہی کلمہ پڑھے او طواف کعبہ کرے نا تے حوالیو پڑھے یا کریمو یا کریمو یا کریمو یا کریم نبی پاک دے پیچھے پیچھے پڑھ دے یا کریمو یا کریمو یا کریمو یا کریم سبحان اللہ پینڈو نہ غصے نال اے مڑ مڑ نبی پاک ول ویکھے حجر اسود چمن جاوے تے کہ یا کریمو حضور بھی پیچھے یا کریمو مڑ کے ویکھے آب زمزم پیون جاوے تے پڑھے یا کریمو نبی پاک بھی پیچھے یا کریم صفا بربادی سائی کرے تے او پڑھے یا کریمو حضور بھی پیچھے پڑھن یا کریمو مڑ مڑ ویکھے جدو سارے ارکان ادا ہو گئے نا تو او کعبے دی چھاویں کھلو کے نبی پاک نہ بڑے غصے نہ ویکھی جائے حضور بڑے خرامہ خرامہ ٹورے ٹورے پیار نو دے قریب گئے تے نبی پاک پینڈو نو فرمان لگے میرے ول ایڈے غصے نال کیوں ویکھنا ہے مٹھا جا بولے میرے نبی او پینڈو نو غصہ اتنا کہ نبی پاک والے ویکھ کے کہنے لگا جی تسی ویکھن چ شہری لگ دے ہو تے میں کالے رنگ دا پینڈو لگنا آ جڑے تسی شہری ہوندے سانو پینڈو نو کر دیو مذاق تے تسی مینوں مذاق کر رہے ہو حضور نے فرمایا میں کدے کیتا ہی نہیں انہیں کیا ہن کیتا میں یا کریم پڑھدا تھا تو بھی میرے پیچھے یا کریم پڑھدا سائیں تے ہے میں پینڈو ہاں پر میں کوئی ایویں دا پینڈو نہیں مسکرا کے سید اعلی فرمان لگے جی تسی کیویں دے پینڈو ہو کہنے لگا ہے میں پینڈو ہاں پر تینوں نہیں پتا میری مکے چ بڑی واقفیت ہے حضور نے فرمایا تیری مکے چ کدے نال واقفیت ہے کہنے لگا او جڑے مکے چ اللہ دا نبی رہندا نا میرا بڑا یار ہے حضور نے فرمایا او جڑا تیرا یار ہے کیویں دا ہے ان پینڈو سوچی پہ گیا کی دسا میں تے ویکھیا ہی نہیں سوچ سوچ کے کہنے لگا یاری میری بڑی ہے پر ویکھیا میں کوئی نہیں حضور نے فرمایا ویکھیا نہیں تے سنیا تے ہوئے گا تے کہنے لگا ہاں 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 سنیا کہ جڑا انہوں ویکھ لوے نا ایک بار او دے لباں چوں نکلدا لم ارا قبلہ ولا بعدہ مثلہ او دے لباں چوں نکلدا سونیا تیرے جیا نہ تیرے تو پہلے کسے ویکھیا نہ کو تیرے بعد ہی ویکھے گا ایڈا او سونا ایڈا او سونا ایڈا ہی او سونا ہے کون ہے تے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ذرا سنیا تے ہے نا تے او جڑا تیرا یار ہے او کنا کو سونا ذرا مینوں بھی دسنا ہن پینڈو میرے نبی دا ہی حسن سناون لگا پینڈو کہنے لگا تینوں کی دسایو تے تند موتیاں دیاں لڑیاں او دے تند موتیاں دیاں